کس ہور دا بیان چنگا لگدا وی نہیں، کس ہور دا بیان چنگا لگدا وی نہیں، سوہنا اے ہو جیا جگ وچ لبدا وی نہیں۔ حکم دیتا خدا جبریل تجا جا کے آقا نو لیا، عرش سجدہ وی نہیں، جا کے سوہنے نو لیا، عرش سجدہ وی نہیں، سوہنا اے ہو جیا جگ وچ لبدا وی نہیں۔ میرے آقا درفی ابو بکر صدیق، عمر ڈنگ کالا ناگی اٹی چکتا وی نہیں، مارے ڈنگ کالا ناگی اٹی چکتا وی نہیں، سوہنا اے ہو جیا جگ وچ لبدا وی نہیں۔ میرے آقا دا بلال پایا رتبہ کمال، وہ بلال دے نا آزان دن چڑھدا وی نہیں، وہ بلال دے نا آزان دن چڑھدا وی نہیں، سوہنا اے ہو جیا جگ وچ لبدا وی نہیں۔ آقا چڑھے نے براق پہنچ عرشات اگے پہنتی یہ آواز کوئی ڈکدا ہی نہیں، سوہنا اے ہو